پڑھ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ لکھا کرم اس در یتیم دینے صدقہ جنہ دا سانو جہان ملیا لکھا وصف کی اس محبوب دے میں جد کرم تھے سانو قرآن ملیا ایسی جگ تے ظلمت دا دور دوران تے صدقہ انہاں دا سانو ایمان ملیا لکھا خداواں دی ہووے پوجا پر کملی والے دا صدقہ